میدان خندق کے صحابہ کہندے ہیں حضور حضرت محمد بن عمر کہندے ہیں میں ایک وقت ویکھیا حضور خندق کھود رہے سن، دوسرے وقت میں ویکھیا کہ چٹان ٹوٹدی نہیں سی، صحابہ کو حضور نے چٹان توڑی، تیسرے میں ویکھیا کہ مٹی دے ڈھیر لگ گیا تے حضور اس مٹی نو ہٹا رہے سن، اگے فرماندے ہیں پھر میں ویکھیا تے حضور مٹی ایتھے چک کے لے جا رہے سن۔ میں راتی رونا ہوئے نا پھر میں حدیث پڑھنا ہے رات، پھر میں بندہ تو کول ہوندا کوئی نہیں تے پھر میں رونا، پھر روندے روندے میں سو جانا حضور تسی مٹی چاہیے یا رسول اللہ تسی اتنی مٹی چاہیے، اتنی باری حضور مٹی چاہیے حتی وارت تراب بیاض بطنی، وہ مٹی اٹھ اٹھ کے حضور دا جسم اتنی باری چومیا کہ آپ دے جسم دی سفیدی گم ہو گئی سی۔ تے محمد بن عمر کہندے ہیں پھر حضور تے تھکاوٹ دے آثار آ گئے، ایک حضور بائیں طرف لا کے نا حضور سو گئے اس چٹان نال، زمین اتے سو گئے۔ یارا جڑا گدے وڈے وڈے صوفے تے سون والا انہوں کی پتا حضور میدان خندق کی زمین تے کیویں ستے۔ تے حضرت سیدنا صدیق اکبر تے حضرت عمر سرانے وال کھڑے ہو گئے، جیڑا صحابی ادھر آوے انہاں کہ ادھر نہ آنا حضور آرام فرما رہے جی، تے جنہاں 50 ہزار روپے لے کے جنہاں کربلا بیان کرنی انہاں پتر کربلا وچ تھوڑے دن انہاں تے تانوں روان آندے، تسی بھی رو کے ہر ایک پتر تساں بھی نہ دتے تے مولوی بھی نہ دتے تے پیراں بھی نہ دتے تے مسیتاں دے سپیکر تے اتردے سن۔ ہن مولوی 10 محرم نو روان واسطے مولوی یہ کدی بھی نہیں کہ میں پتر دیتا اسلام نو، ہاں جی 50 ہزار روپے بھی نال حضور دی امت کولوں لیا، اپنا سودا بیچ کر دودھ پیندے پتر بھی دے دیتے۔ تے امام علی اکبر دی جوانی میں جڑی گل کرنا میں اہل بیت دی اسی شان بیان کرنے ہاں، جس خاک اتے امام علی اکبر پاؤں رکھیا نا ساری دنیا دے پتراں دیاں جوانیاں اس خاک اتے قربان۔ بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستانے آئے، اسی نہ کدی بھی میں جے کربلا بیان کرنا بڈھا بھی سنے تو کہے میں بھی کربلا جانا، ہاں جی تے میں جی کربلا کدی بیان کیتی بھئی جوان بھی کہے توبہ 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 توبہ، کربلا تو بڑا اوکھا ہے کام، ہاں جی میں جی کربلا بیان کرنا نچ نچ کے لوگ کربلا جاواں، ہاں جی اے منڈے تائیاں تے نچدے نو۔ میں کراچی تقریر کیتی تے وہ منڈے آ گیا، انہاں کہا جی حکم ہوئے تے سمندر چھالا مار دی، تو جو کہنا صحابہ گھوڑے سٹتے تے گھوڑے تو کوئی نہیں چھالا مار دے اجازت، میں کہ نہیں ایک وقت آنا ہے تسی چھالا مارنیاں پڑنیاں انشاءاللہ۔